بڑی منظوری ہے مجلس دے وچ میرا دل ایک وین ممی کر دواں رومن اللہ گوائے سجادہ دے جابر کے دا حکم ہے آدھا بسم اللہ المال دا حکم ہے آدھا اس نگری دے دو سردارن وڈے دا نام حسین چھوٹے دا نام عباس وڈا کوئی وڈا لجپالے کینوں کچھ نہیں آندا اس ویلے سجادہ دا جابر اگر کینوں کو جاندا بھینا جنار الدیاں اللہ اکبر میں صدقے جاواں آواز اللہ نہ پھوسی المال دا حکم ہے جلالیاں لے دا حکم ہے جدو بار بار آکھیا عباس دا حکم ہے میری سین دا محمل چموں پھر گیا ہے عباس دی قبر دے پاسے ویکھیا ہے اچھا روکیا دیے دور دیاں وسدیاں بھینا دے تے ناراض برا ملکیت وچ نیا ٹرن دے حکم اللہ او میں لہباسا او میری نب ویسی شالا ریون حکم منی دے بی بی آدھیے مینو شام دے لوگاں دس چھوڑے آئے کی میں پیدل سفاتا میں بازاراں چ ٹردی رہی ہاں ایک دوکھے جیڑا قبر دیا کندا تک نہیں بھرنا راوی دی قبر ہلاوے کھا گئی ہے آواز نالیا دسو تو صحیح کیڑا دوکھے جیڑا قبر دیا کندا تک نہیں بھرنا پھرا دی قبر تے جھڑی ہے رنی آدھی تیری قسم ایو دکھے اکبر دا کاٹے حسدارے آئے اتمی بھی پتھران دا وسدارے آئے اکبر دا کاٹے یا حسین اتمی بھی پتھران دا وسدارے آئے اکبر دا کاٹے ماتم کرو اتمی بھی پتھران دا وسدارے